میرا خیال ہے اسی تے نہیں گل کر سکنے نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت عرشان دا لاڑا ڈکا ویڑے صدیق دے آدھے فرشتے حاصل ہوا قسمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت آ چینو میں بھی